روندی ودیاں انشاءاللہ تینوں ملدا ہو بلاوی یار ماں حسین دی راضی ہوئی میں تے آج تائیں روندی ودیاں انشاءاللہ تینوں ملدا ہوئے اس علاقے دے شریف آزاد رو پیو دے ہتھاں تے تڑپے 3 دفعہ آواز دیتی ہے التش مسلمانوں میں ڈاڈھا پیاساں مسلمانوں میں ڈاڈھا پیاساں عزادارو جدہ اصغر پانی منگے ہے تاریخ دیئے جد کل تیر ہائی نہ تیر زمین تے ڈٹھے جد کل نیزہ ہائی نیزہ زمین تے ڈٹھے جد کل تلوار ہائی تلوار زمین تے ڈٹھیے سپاہی ہی کبے دے پاسے لے کے دن اسی کربلا بالا نہ لڑنا ہے عزادارو فوج باغی ہوئیے عمر ابن سعد شمر نوادے جلدی کرو ویدے پیو نا جیڑا کام عباس نہیں کیتا او 6 مہینے دبال کر گئے جلدی کرو اصغر نو تیر دا پانی پلاؤ عزادارو ٹردو ہے ظالم شمر حرمل دے کول ہے آدھے جلدی کر اصغر نو تیر دا پانی پلا تاریخ دیئے ظالم آدھے اس ویلے آئیو جہاں ویلے تیر مک گئے جیڑے جنگا چاہ انسانہ کو مارے ویندے نے ظالم آدھے تیر اوہ بچن جیڑے جنگا چاہ حیوانہ کو مارے ویندے نے جے ہاتھ ہے تو حسین دا ماتم ضرور کریں ایڈا ظالم آئی شمر عزادارو عمر ابن سعد دے پاسے لے کے آدھے اصغر نو تیر مار بھامے حیوان عالم بلوی یار بلوی عزادارو اس تیر کمانے چپایا چھیک دیتی ہے ہاتھ کمبے تیر زمین تے ڈٹھا ہے اس عزادارو ہاتھ چھیک دیتی ہے ہاتھ کمبے تیر زمین تے ڈٹھے تاریخ دیئے جدہ تیسری مرتبہ تیر زمین تے ڈٹھے نا شمر حرمل دا موڑھا لا کے دے اس ظالمہ 1000 بندے نال کلا لڑنا لائیں ہائے کریں ضرور عزادارو رو کے دے اس سامنے ویکھنا عباس کوئی نہیں 6 مہینے دا بال ہے تیرا ہاتھ کیوں کھمدہ ہے تیر زمین تے کیوں ڈاندے پاں میں وڈا ظالمہ ہی نا حرمل مٹی تے جان کے دو ظالمہ میری مجبوری بن گئی ہے کتا دا کیڑی مجبوری ہے حرمل کمینہ دا جائیں ویلے میں تیر کو چھک دیندہ نا او سامنی کالی کنات ہل دیئے اللہ جانے اس غریب دی ماں ہے یہ بہن ہے میں تیر کو چھک دینا وہ جا ہل دیئے تے ہولے ہولے آواز آندہ جھال جھال ماریں اجا بہنہ راج چایا نے جھال جھال ماریں اجا ماں راج کے کھڑایا بلوی وین کرنے لگا اس علاقے دے شریف عزادارو اس ظالم نے تیر چلایا تاریخ دیئے تیر 2 کم کیتے ہیں پہلا اصغر دا گلہ زبا کیتے ہیں دوجھا شبیر دے بازو ویچ لگے عزادارو جویں جو ماں دروازے تیوے دی پیاں بھج پئیے پہ قصدو کھولے وچو تیر کمان چاہے اللہ گواہے دوڑ دی ہوئی خیمے دے دروازے تے آئیے جدہ دروازے تے آئیے میری سین قریب آئیے اکبر دے پالن علی ماں پیا دی رباب جنگ عورتوں تے واجب ہویا میرا اکبر نلوے جنگ عورتوں تے واجب ہویا میرے قاسم دی لاش تے گھوڑے نہ بھجنا عزادارو رو کے پیا دیئے میں علی دی دھیاں میں علیل عامر امام دی دھیاں تنو اصغر پیارا ہے میں جوا دینیاں اللہ گواہے جدہ علیہ نے گل کی تھی رباب مٹی تو جان پئی ہے رو کے آدھی علی دی دھی لکھ اصغروں میں نام شبیر دی جتی توار چھوڑا میں نو اصغر نہیں چاہیدہ میری شہن دی آواز اندیے وقت لڑ دی کیوں ہے رو کے پیا دی آو ویک دا سی ادھا تیر شبیر نو لاگ گیا تے تھیا زخمی چانا زہرہ دا او بے وارث سمیں بلوی یار سارے رلو نا سارے رلو ماتمی ہو رو کے پیا دیئے میں نو اصغر نہیں چاہیدہ مجبوری بن گئی ہے آو بیک دا سی ادھا تیر شبیر نو لگ گیا تے تھیا زخمی چانا زہرہ دا او بے وارثہ سمیج اللہ گواہ عزادارو شبیر نے اصغر دی گردن چو تیر کدے ہے تیر زمین تے ستے عزادارو اصغر دے گلے دا خون غریب نے ڈاڑی تے خضاب کیتا ہے اور عزادارو کٹھو یا پتر ہتھاں تے چاہے سے ایویں پتر دے چہرے تے لڑ آباد دیتے جڑے بہن دے بلا بیٹھو خیمے آلے پاس ٹرے جویں جو سکینہ ویدی پہ آئیں جائیے جویں جے قدر پانی آن پیو
دے کولا کے پیا دے بابا پانی مل گیا بلوی بلوی یار بلوی بلوی جدا زادر سکینہ کے بابا پانی مل گئی ہے امام دی آواز آندی ہے بچڑاپ بیک لے سکینہ گند وطی ازادر بھراؤ دے چہرے تو لڑچا درد ہٹائے جویں جو بھرا دی گردن سے نگاہ پئیے مٹی تے جھڑ پئیے پیو دے پاس دیکھیا دیو بابا ستویں تائیں تا پانی دا رنگ سفید آئی ہے بابا اللہ دلان تے دس اے لال کھدن تو ہوگی ہے غریب پتر نو چاہ کے ازادر خیمے دے دروازے تکھلال عقل مار کیا دل رباب پتر نو مل نہیں تا ذرا باہرا بی بی باہر آئیے میری ماما بہنی جویں جو پوتر دے چہرے تے نگاہ پئیے گردن لٹکی ہوئی نظر آئیے ماہی برداشت نہیں کر سکی مٹی تے جان پئیے میری سین نوین بلند کی دین امام دی آواز دی رباب تو کھوفا بیگانی تے ذرا پتار رو جھال جھال کے او احسان کی تئی نویں بہر آئی او کھڑی رہی دروازہ رو رو کے پیا دل نہیں ماوا دے دیا پترا دے او ادے زخم دو وال وال کے سیدہ دے او تو پتر نو چاہ میں قبر بڑھائی دفل دیا دوئے جدہ شبیر نے گل کی تھی میری شہر مٹی تجار پئی ہے سردار دے سامنے ہاتھ بن کے آدھے ہیں بانی آپ شریعت را تے نہیں جرات جو میں سمجھاوا او نہیں پیو دفل دے آئے پترالو نہیں لاشا چہنی بلوی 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 اللہ گواہ ازادر و شبیر نے پتر نو چاہے تاریخ آدھی خیمے دے او قبالی سائیڈ سے گلا ہے غریب مٹی تے بیٹھے ازادر و پتر دی قبر بناونی شروع کی دیئے سے قبر بنائی اس تے پتر نو لہا دے وچ لہائے سے محمد دی شریعت اچ قانون پیو پتر دی قبر نہ بناوے ہے پیو پتر نو لہدج نہ لاوے ہے بوزیر شاہ جی کوئی ایڈا غریب ہوئی زہرہ دا چان دوئے کم بھائی جناب کیتے سے اصغر دی قبری بنائی ہے سے اصغر نو لہدج لائے سے پہلا بکو مٹی دا بھرائے ازادر و پیرہ تے پائے سے دوجہ بکو مٹی دا بھرائے ازادر و زانوہ تے پائے سے تریجہ بکو مٹی دا بھرائے ازادر و شکم تے پائے سے چوتھا بکو مٹی دا بھرائے پتر دے سینے تے پائے سے مٹی گردن تے پائے سے پتر دا چہرہ ڈٹھے سے ہونا زدارو جدا چہرے دیواری آئیے جیدہ صابر حسین آبو کو مٹی دا بھرے سے ارادہ کیتا ہے میں پتر دے چہرے تے پاوا ہاتھ کمبائے تے ہاتھ پچھا تے ہٹائے سے رو کے پیادن اصغر لال ریت گرم بلوی یار بلوی بلوی رو رو کے پیادن شدادہ ریت گرم چہرہ نرم میں تیرا غریب بابا اللہ گواہ ازادارو اوکھے یہ سوکھے شبیر نے پتر نو دفن کیتا ہے ازادارو شبیر نے پتر دی قبر دا نشان مٹا چھوڑیا اللہ گواہ شبیر نے سر سجدج رکھیا شمر بغیرت نے آثار چاہے جنگ آئی جڑی مک گئی ہے یارہ محرم دا دی چڑھائے 71 سر نے دیتے بلند ہوئے ظالم آدھے مارے بہتر آئی ساری قطر کے ہوئے ایک کتے دا پتر کہتے وجائے آدھے میں حسین و اصغر دفن کریں داری چاہیے ظالم آدھے جلدی کرو اصغر دی لاش برآمد کرو 100 بندہ گھوڑا تے چڑھائے کلے لانے لاندے ہتھا جنیزے آئین انہیں نیزے زمین تے مارنے شروع کی دین نیزے زمین تے لائل مادے جگر تے پھلک دے بلوی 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 اللہ گواہ ایک ظالم نے نیزہ مارے نیزہ بھاری نظر آئے کتا آزادر و گھوڑے تلتائے تلو مٹی ہٹائیے اصغر دلاش برآمد کی دیئے اللہ گواہ اس ظالم نے اصغر دلاش نیزے تے بلند کی دیئے بزرگ پردیوں دے تورنا یا برباب دا جے صدام تے گیا صداف چباہر آئے
او پاؤں دیر پچھو چونجانے زیتے آیا بہن نو نظار بھرا کرمو یسراب دو روک تے آ دیکھ ذرا سگرائے آیا گے تیر لگا سا ہون کی دکھڑائے اخبار دی سنات عزداروں شمرہ دے جلدی کرو میرا خنجر گھناؤ خولی بغیرت خنجر گھنائے اس ظالم نے اصغر دا سارتان تو جدا کی دائے او پیر مالا لیا اصغر دا شارنے سے تے بلند ہوئے جویں جو بہن دی نگاہ پئی عزادر بھاج پئی ہے پیراد نے سے تے تلے آ رکی ہے سکینہ نے جتھے عزادر اصغر دی آنکھاں باندھان پیراد پاسے دیکھ آدھی آنکھاں کھول اصغر او کجھا بول اصغر کیویں پانی منگے آئی مینوں دسا سارے ماتمی ہو یار ماتم کرو اور رو دیا ترو کیا دیئے اکھاں کھول سگا اور کچھ بول سگا کیویں پانی منگے آئی مینوں دسا جا او پیر مالا لے اگلائی ہو دی بہن کی تیس جو کربلا دی نگری ہلن لگئی ہے پیرا دے پاس دے کیا دیئے میں شام بدل او واپس نہیں بلنا ہے کیویں تیر چلے آئی مینوں دسا جا پیر مالا لیا جد بہن بہن کی دے اصغر دی آنکھاں کھل گئی ہیں بہن دے سار دے نگاہ پئیے چادر نظر کوئی نہیں آئی اصغر دی آواز آندی سکینہ میں دے کولو پوچھ دیئے اللہ دے ناتے دا سکائیں دورا لہن مادام او کائیں برکال دے او کائیں دورالا نے کیویں چولا سڑے